پیغمبر خدا دے پاسے ویکھ کے نا شہزادی کونین ماشاءاللہ ماشاءاللہ جناب فاطمہ بنت اسد یہ کچھ ویکھ کیا کہ جائیں ویلے دا دنیا تے آیا ہے نہ اس میرا دکھ پیتا ہے نہ یہ بچے دی فطرت رونا نہ رونا ہے نہ اس اکھ کھولی اترائے گلاں تو میں پریشان ہاں پیغمبر خدا نے امیر المومنین دے پاسے ویکھا کہ یا علی رونا کیوں نہ ہے آکھے میں خیبر گیر بن کے کیوں آیا رونا ہاں تا ماں کلی ہائی بیت اللہ دے وچ ماں پریشان ہویا نہ رونا تے کھادا پیتا کیوں نہیں بھی تے مسکرا کے آکھیا گواہ تیری نبوت دا بن کے آواں تے کھاواں اپنے گھروں اچھا تے یا علی اکھ کیوں نہیں بھی کھولی انہاں کہ کعبہ دے وچ پیان سارے بت تے میں علی چاہندا مجھے اکھ کھولے تے میں چہرہ رسالت دی زیارت سبحان اللہ اے معیار امامت سمجھ آندی پئی تو کیڈے خوش نصیب ہو تساں شیعہ قوم جو اللہ نے تانوں علی جیسا امام عطا کیا نعرہ میرے آقا صادق آل محمد فرمائندے ہر نعمت دا شکریہ ادا کر لیکن ایک نعمت عظمی جندا قیامت تک تو شیعہ شکریہ ادا نہیں کر سکدا مولا کیڑی نعمت عظمی فرمایا جو اللہ نے تینوں ساڈے دادے علی دی ولا جیسی نعمت عظمی تے دل وچ محبت اہل بیت اس ایک نعمت عظمی دا قیامت تک تو شکریہ ادا نہیں کر سکدا دو ہی تا چیزیں ہیں اسلام دے دامن وچ تاں تے ڈاکٹر علامہ اقبال فرمائے اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں ایک ضرب ید اللہ ایک سجدہ شبیر یہ دو ہی چیزاں دین چو کٹ لو تو دین دے پلے رہندی کا شر پیو دی ذوالفقار تے پتر دا سجدہ دین انہاں دو چیزاں دی ٹیک تے کھلوتا ہے اس واسطے یہ جڑے ایام ازاہن سنی شیعہ دی تفریق تو ہٹ کے ہاتھ کھول کے بن کے پڑھنا ہے فقہ دا مسئلہ ہے حسین بادشاہ نو منن واسطے انسان ہونا ضروری ختم بس گل ہی مک گئی حسین محسن انسانیت ہے یہ دہ دیاڑے اساں عزاداری دے کرنے تو جتنے بھی سارے سنت الجماعت بھرا آسن مجلس آزاد وچ اساں جتنے بھی عزاداران مظلوم کربلا ہیں اساں نوکر ہیں ہر آمن والے عزادار بسم اللہ اساں نہیں آکھنے جو سنی ہے کھلے تے شیعہ کھلے دیو بندی آمین حسین بادشاہ دے مہمان ہیں بسم اللہ ساڈا پھول کتنا بلند ہوئے جو کاشا حاصل کر کے بنیا بہت اچھے او چوک وچ گلی وچ کھلو کے دکان تے بیٹھ کے آکھن تے مجبور ونجن بس سنیا کو جو ہو رہی تے ڈٹھا کو جو ہو رہی بہت اچھا درس ہے اس واسطے سانو کوشش کرنا ہر خطیب ہر واعظ ہر ماتمی تے ہر عزادار نو کوشش کرنی چاہیے اپنی ذمہ داری سمجھدے ہوئے کہ میں امام حسین دے اس مشن نو پائے تکمیل تک پہنچاونا ہے اور اس نو قیامت تک اس پرچہ میں ولا اور ازان میں اٹھاونا ہے تو پھر اس نو ایسا درس پیش کرنا چاہیے کہ ہر سنی شیعہ ایک پلیٹ فارم تے جمع ہو کے آکھے کہ حسین ہر دا ساجا پیر سمجھ آندی پئی اس واسطے یہ دو چار گلاں مزید ہوندیاں رہسن انشاءاللہ اور جڑی 10 محرم دی مجلس ہو سی انشاءاللہ کوشش کرے سا کہ فلسفہ شہادت امام حسین تے میں گفتگو کرے سا تاکہ آمن والے تمام سمعین گرامی مقام حسینیت کا پتہ چلے کہ حسین کا مقام کیا ہے پہلا عزادار ہے حسین بادشاہ دا جناب آدم علیہ السلام جناب آدم نو بہشت جو حکم ہویا کہ اے آدم تو اور تیری زوجہ جنت وچ رہن سیر کرو کھاؤ پیو شجرہ طیبہ دے نزدیک نہیں ونجنا سیر جو کر رہے ہیں ایک محل ڈٹھا ہے نوری جس سے اسماء پنجتن تحریر ہیں جناب آدم جبرائیل دے پاسے لے کیا دن تعارف تک رائے ہستیاں کون ہیں جبرائیل آکھیا ہے وہ محمود تے اے محمد ہے وہ آلہ اسنو علی بڑھائیس
وہ فاطر السماوات والارض اس نو فاطمہ بنایا سی، وہ محسن نے اس نو حسن بنایا سی، وہ قدیم الاحسان نے اس نو حسین بنایا سی۔ لفظ حسین آیا جناب آدم دا تاج لہی آج جبرائیل اس نام چو اتنی تاثیر تے درد جو میرا دل پیا دے میں اتنی تاج لہا کے بہشت چو ماتم کروں روما بہو غمگین نائے حسین جناب آدم جو رنن نا جبرائیل آکے وقت انہوں تعارف کراما مکمل تعارف اے نبی دی دھی دا پتر اندہ نام حسین ہے نین واد جنگل چھے پیاسا شہید ہوئے سے قاتل کون ہو سی جبرائیل آکے دا قاتل یزید اور حضرت آدم نے سب تو پہلے بہشت برین چھے حسین دے قاتل دے لعنت کی یار سنی شیعہ دی تفریق تو ہٹ کے اگر اولاد آدم ہے تو پھر پیو دی سنت تے عمل کر کے یزید دے اتے لعنت کر شیعہ تے اعتراض نہ کر ماتمی اگر گلی اچھ کھلو کے یزید تے یا حسین دے قاتل تے کر دائے لعنت اسد کر دے پہ آئے اپنے پیو دی سنت تے عمل جن دی اولاد ہیں اس بہشت اچھ کھلو کے لعنت کی تھی میں گلی اچھ کھلو کے نہیں کر سکتا بولو بھائی نہیں کرے لازم و ملزوم ان چیزیں تولا و تبرہ تو اس واسطے امام حسین بادشاہ دے جمیع قاتلان تے قیامت تک اللہ دے ملائک بھی لعنت پہ کرتے شیعان حیدر قرار ماتمیان عزداران کہ امام حسین ہے قتیل العبرت وطن ہر کہیں چھوڑے ہے تو اس بہن دے میرا اس عجیب رنگ وطن چھوڑے ہے قیامت تک کے ذکری میں جاری و ساری بانیان بدل سن ذاکرین بدل سن ہر پھول دی اپنی خوشبو اس سلسلہ اسا نہ حسین ذکر ہو سی بہن تے بہران دا موجزہ یہ سلسلہ چل رہا کہیں موسم دی پرواہ نہیں کی تھی بڑیوں بارشوں ملک سیلاب مالک جمیع آفات بلیات رضی و سماعی کو سارے ملک نو محفوظ فرما جدن دا چند چڑھے ہے نا عزدار نے کالے کپڑے پا لے اتران دیاں بھائی کے ہکا گل کی تھی اج دے بعد ہسے آئے نہیں ساڈا بہت بڑا نقصان ہو گیا اے او چند چڑھ پی ہے جڑا بہن تے میرا ڈٹھا تا کٹھا آئی انہیں گل نا بھائی بہن تے میرا اے چند کٹھا ڈٹھا ہے نین واد جنگل وچ اللہ جانے بہن میرا تے لوٹی کے پائے گی مثال کے وعدہ کیتا ہاں نانے دے نال نانا تاج شفا تو پا کربلا جانے تے میں حسین جانا شام جانے تے میری اجڑی ہوئی بہن جانا وہ وعدے اللہ دی آ گیا وہ محبت ہے حسین بادشاہ نانے دے نال قبر تے ونجیا پڑھیا قرآن نانے دے نال کریا راز و نیاز دی گلاں آدھائی نانا تیرے بغیر میں حسین نہیں رہ سکتا ذری چو آواز ہے نانا تو تھوڑا ذری چو آواز ہے حسین تو تھوڑے دیاں دا مہمان تین مدینہ چھوڑ دے اجان نانے دی ذری تے قرآن پڑھدا بیٹھا ہے سپاہی آ کے اطلاع دیتی ہے تینوں ولید دربار چ یاد کیتا چند قدم اس لئین دے لئین سپاہی چائل تے وقت واپس آیا آدھا حسین ولید آگا پیا جو میرے دربار چکلنا آقا فرمایا میں صادق الوعد امام ٹوٹ جا میں وعدہ پیا کرتا میں کلہ حسن وسدائی نہ حسین قطار بھراواں دی چھتری ہاشمی جوان میرے آقا دے نال ہوندے ہیں پہلوے راستے چاہیے اپنے دور دا علی جیندہ نام ہے عباس جڑا ہے مسجود وفاء جڑا ہے وفاء دا خالق جڑا ہے وفاء دا کردگار جناب عباس مدینے دی گلی چ حیدری صاحب جناب حسین بادشاہ جناب عباس پٹرے نا لوگ انہیں سمجھیں دے ہیں جو حسین اپنے دور دا محمد ہے عباس اپنے دور دا علی وفاء دی حد مک گئی جناب عباس میں قربان ہو جاؤں بھائی گھر چاہے رجل نے اس قرآن میں بند کیتا اپنے محفوظ مقام تے رکھیا
ایک گل اللہ دی لا ریب کتاب دے نال اس سامت قرآن دے نال علی اکبر دے بابے کیتی آج تیری تلاوت مینوں نانے دی ذری تے نانی دی امت نہیں کرن دیندی وعدہ پیا کریں دا جو میرا دھڑ کربلا ہو سی تے سارے شام دی گلیاں وچ تیری تلاوت کرے سی وعدہ ہے بھائی مظلوم کربلا دا 1445 میل ہے تو میں 1645 میل ہے ہر منزل تے علی اکبر دے بابے نے اللہ دی لا ریب کتاب دی تلاوت کی تھی زمان اندس یا جو وارث قرآن ہے وارث قرآن ہوندا ہی وہ ہے وہ درد محتاج نہیں میرے آقا فرمایا جی دے عمل دا نام قرآن ہے وہ حسین میں بولو کہ چپ کیوں کر گئے ہو یار جی دے عمل دا نام قرآن ہے وہ حسین میں وارث قرآن ہاں میں ناطق کے قرآن ہوں بغیر دھڑ دے قرآن پڑھ کے زمانے اندس وعدہ کیتا جو آج تیری تلاوت نہیں کرن دیں دے وعدہ پیا کر دا این تلاوت کرے سن جو قیامت تک کوئی کاری این تلاوت کر نہیں نہ سکے رجل نے گھر آئے دین دی پئی نگاہ حسین تیری اکھاں رنی ہوئی رننا کیوں ہے اماں دی جائی تے کو کہیں دسا بی بی دی آواز دی بھیرا رومن تے ود بہنا تو اکھی لوگ سکتی ہیں تو کلہ ودا روندا ہے کیوں ودا روندا ہے اماں دی جائی تو ہے علی دی دھی میں ہاں علی دا پتر تو ولایت تقوینی دی مالک ہے جان دی تو بھی ہے لفظ ہوندے میں زندگی چ کوشش کی تھی میں توہین امیز مسائل زندگی چ نہیں پڑے ایسے جملے جیسے کہ عظمت بلند ہوئے سب کچھ جان دیں ہر شاید پتہ ہے یہ کو جا کے جان دی تو بھی ہے میں بھی خط آ گیا ہے نانی دی ریت میں وطن تے نگران دے مدینہ چھوڑنا ہے میں بننا ہوں ڈلی ہوئی رات ہے میں بننا ہے دربار بی بی دی کلہ دربار ویسے ہاں مدی جائی کلہ ویسے نالے جانتا ہاں جو ولید میرا قاتل نہیں میری مقتل دنا کربلا ہے میں مدینہ شہید نہیں ہونا بی بی دی آواز آئی ماں میں تیری مقتل دنا کربلا ہے لیکن اس دربار چ میں کلہ نہ منجن دے ساں اس دربار چ میری ماں جڑکاں چل کے ول کلہ نہ منجن دے ساں ڈلی ہوئی رات ذہن نقشہ رکھیا ہے ضرور ہاں جی وصف ہو سی جی دے دل چ قبر حسین اج آغاز محرم استقبال محرم دی پہلی مجلس ہے تساں بڑے پرسے دے بنائی اور تھوڑی عظمت نو سلام ہے سارا دن عزاداری کر سو رات نو مجالس سو وقت بھی حسرت باقی نہ راسی وقت ذہن چ ہو سی جو میں مظلوم کربلا کا ذکر سنا مت کوئی ایک بخشش علی ہاں جا یہ حسین مظلوم اتنا ہے حسین غریب اتنا ہے حسین تے ظلم اتنا ہویا ہے شہری اپنے نام دا آئی کہیں نہیں آکھے جو اج دی رات ٹک پاؤ تیرے نال پردہ دار پہن بی بی دی آواز میں ایک اللہ نام انجن دیں دی بین دے بھیرا جو رنن رومن دی آواز کہیں سنی ہے علی اکبر دی ماں اکبر ڈھلی ہوئی راتے تیرا بابا کہیں پاسے بہندے پالن علی ماں نہیں منجن دیں دی اکبر الوالے قدم چاہ کے اتھے آئے جتھے بین دے بھیرا رون دے کھڑے ہیں اما میں آگیاں بی بی دی آواز دی لکھ ویری آ جتھے پیر ہوئی اتھائیں خیر ہوئی لیکن بیرانو کلہ نہ منجن دے سی اے منظر قاسم دی ماں ڈٹھا قاسم جلدی کر ڈھلی ہوئی رات ہے بہن تے بیرا رون دے پیر جناب قاسم آئے اما میرا سلام بی بی دی آواز دی میرے مسموم بیرا دی نشان لکھ ویری آن لیکن حسین نو کلہ نہ منجن دے سا ہن ہر عزادار دی اکبر نامو ویسی جوان آندے رہے جناب مسلم آئے جناب عبداللہ آئے جتنے بھی ہاشمی جوان آئے نا بی بی دی کہتے تک نہیں پڑی ویدی غازی عباس کے دروازے دے
اے منظر فضل دماغ ڈٹھا ہے آدھی عباس تیرے دنیا تے آمن دالی دیاں دیاں نو کیڑا فائدہ ہے غازی دلی ہوئی رات ہے میرا ویندہ تے بھیڑ ونجڑ نہیں نے عباس تیری وفا دی قسم ہے ویدی تیرے دروازے والے پاسے کھلی ہے غازی مولا نالین نہیں سمجھے اے روایت جملن جدا جناب عباس بغیر نلین دے خاندان بنو ہاشم دی حویلی ٹرنا انہیں لگتا ہے جو مدینے زلزلہ آگئی جتنے شاگردان ہیں انہوں پتہ لگوئی دائی سارے استاد تے اوکھی بن گئی ہے چھتری ہاشمی جوان بھائی وسیم نگیہ تلوارہ لائے کہ خاندان بنو ہاشم دی حویلی چاہے غازی کو آندہ ڈٹھا ہے میرے پاس بھی کیا ہے غازی کو آندہ ڈٹھا ہے جی میں آباد دامان نبی کھلیا یادی ہونا لگا وانا آگئی ہے جہنے آسرے تے میں جنگلہ دے سفر کرنے نمائے پہاڑا دے سفر مرحبا بھائی بسم اللہ کرنا بھائی بسم اللہ کرنا پہلی مقام رج کے پرسد ہے آواز آدھیوں آگی ہے جہنے آسرے تے میں آؤ کے سفر کرنے آدھی عباس میرے قریب آؤ بی بی دی آواز آدھی غازی میرے قریب آؤ غازی آدھا نو کر دے جی دے کیوں دے رون دے ہو بی بی آدھی عباس میرے بیرانو سر تو لائے کے پیرا تائی ویک غازی جٹھے بی بی آدھی وط ویک غازی جٹھے بی بی آدھی عباس ہون وط ویک غازی ہاتھ جوڑ گیا دسین وط وط کیوں پیا دے ہو بی بی آدھی بیداغ دے دی پیا بیداغ لیسا دشمن زمان ہے مت میرے بھرانو کوئی تکلیف دے مرحبا بسم اللہ کرم بسم اللہ کرم بڑے قدیم انازادار بیٹھ عباس میرے بھرانو مت کوئی تکلیف چڑے ہوئے نہیں مرشدادی میرے جیندے نوٹ کرتے جیندے کوئی میلی آنکھی نہیں ویک سکتا میں قربان ہو جاؤں عباس میرے حسین دی پارت ہو چھتری ہاشمی جوان نگیاں تلوارہ لائے کے ٹر پہ سارے جوان آئے اون محمدی تلوارہ چاہ کے ٹر پہ بی بی علی حسین گوار میں بڑے جینال ویلے پوئنی میں قربان ہو جاؤں بھائی اس علاقے آنے ہو وین بلند ہے اگے غازی مولا دی کیڑی عادت ہویا جدہ حسین بادشاہ دے نال ٹرنا چند قدم بھی چھوٹر دے ہیں آج برابر تے ٹر دے آندے حسین مولا دی آواز دی عباس آج برابر تے قدم رکھ داؤں دے ہولے لے آواز دی زمانت دیتی ہوئی متا کوئی کمی نہ تو تکلیف پہنچاوے دربار دے دروازے تے وفا دی حق موقع گئی دربار دے دروازے تے میں کہیں روایت چنی پڑے کہ بلا موجود ہیں جو کدی بہن تے بھرا کے ہوئے تو ساڑا نوکر نہیں بی بی آدھی ہے میرا بابے دی شکل نہ لائے غریب حسین آدھائی میرے بابے دے زور کمر بسم اللہ کرا میرے بابے دی طاقت دا مالک میرا عباس لیکن غازی دی وفا غازی مولا دن میں نوکران میں کنیز دا پتران تو سرزار غازی دی اولاد ہو میں قربان ہو جوان دربار دے دروازے تے ہیں جویں ہاشمی جوان کھڑے ہیں سنتری دروازہ کھولے غریب کربلا سارے جوانوں دے پاسے ویکھ گیا دن عباس اونا محمد قاسم عبداللہ مسلم رک ونجو میں کلہ ونجن جویں غازی مولا کلے آئے نوازنی مولا تو کلہ پہ ہوئینا تو میں زمانت چاہیا آوازنی عباس اگر کوئی اچھے کوئی میں نعرہ تکبیر بلند کرے سائے دروازہ کوئی خیبر دے دروازے تو وزن نہیں ہے تو خیبر گیر حیدر کرار دا پتر روب امامی صاحب کتاب آدھر امام اندر داخل ہوئے کرسیاں چھوٹ گئی سید آدھے کیوں سڑے یادہ میں نہیں سڑے خط مدینے چوں آیا اس ویلے امام دی آواز دی لکھیندہ مدینے رہی لکھیندہ شام چ رہی میں پڑھدا مدینے رہی مقصد دساد ہے بیعت کرنی پوسی سید دی آواز دی میں حسین اس لین دی بیعت نہیں کر سکتا میں آیت تطہیر دا مصداق او فاسق و فاجر او علل اعلانیہ گناہ پیا کرے دا وہ میرے نانے دے دین دے تبدیلی پیا کریں دے جب تک میں حسین زندہ میں نانے دے دین دے پر جنوں بلند رکھنا
اگلی گل ہے صاحب غریب دی آواز آندی اس گل دا جواب میں اس بند کمرے چ نہیں دیونا میں دربار چ نہیں دیونا اس منگی بیعت میں حسین اس گل دا جواب میدان چ دے سا انہیں نہیں اصغر دلہ ہتھاں تے جا کے اکبر دی برچھی کٹ کے جواب دے سنجو بیعت کیویں منگی لیے بسم اللہ کرائے سے لگیا لے ایک لین وضو بیٹھا کریں لایا دے کلیں حسین سر کلم کر لے اس ویلے غریب دے منہ جو نکلے اللہ اکبر اجر رے نائی ممکن دروازہ انہیں کھلے جویں آسمانی بجلے کڑک مار کے زمین تے ڈاؤن لیے چھتری آش میں جوان فتح پرنے انجائیں جویں جھکل پاسے پانی آندا ہے کہیں پاسوں آگا دیے چاچا میں کاسے آگیا کہیں پاسوں آگا دیے بابا میں اکبر آگیا کہیں پاسوں آگا دیے ماما میں آنا یا کھلا ماما میں محمد آگیا کہیں پاسوں آگا دیے بابا میں تیرا علی زین العابدین پترا سیدہ دے سجاد تلوار نیام چفا تیرا محال مدینے نہیں تے شام وجڑا ہے آواز آدھے تائیں دربارے وجڑا ہے تائیں بازارے وجڑا ہے تائیں نروار نے وڑے مرحبا بسم اللہ کرا بھائی بسم اللہ کرا ہون تیاری کر رہا جڑے مقام دے وان دی خاطر آئے ہون آخر تیان دے پہن جناب عباس چہرے تے جلال تلوار نیامی چکٹھی ہوئی ہے آدھے آدھے میں نو قاتل ڈناؤں دسا میرے جینے تیرے سر ڈناؤں کائیں چاہے بسم اللہ کرا دیر ساریاں روایتاں علماء ذاکرین پڑھ دے راندن لیکن میں عقیدت مند انسانا میں کوشش کرے درانا توہین نہ ہوئے ایسا جملہ اس علاقیاں لے غالی دی کے جو رتا یکھاں جھکی ہوئی ہیں داڑی ہنجوان دے نال پسی ہوئی ہے بیرا دے گل چباہاں چپائی ہیں رو کیا دے کھڑن میری چوپ دے وچ چوپ کاروان تے میرے بابے دیے تصویر ازان لڑن نہیں آئے جان غازی مجبور کتا تقدیر اگلی کڑی گل روائیں دی اس ویلے پھرا دی داڑی چم گیا دن میں کو آج تو بعد شہید سمیج تے میری بھائن کو سمیج اسیر آدھے کھڑے اے شہر مدینہ ساڑا نہیں ساڑی کربل وچا جاگیر غالی میں کربلا وجڑا ہے اور سلاکیاں لے ہو جدم واپس آئے میں مجان دربار جو واپس آندے پائیں اور غالی مولا دی کیڑی آلک داڑیاں جوان دے نال پسی ہوئی ہے سچین دے آندن متا آن دی ماں پوچھے جمائی کہڑا جواب دے سا ول جو آئیں دروازہ بھاری نظر آئے اندروں آواز آئی دروازہ کھولا آواز آئی ہاں دروازہ کھول میں حسین آگیا بین دے پاس وے کیا دے نمہ جی جائی مدد تھاک بھئیوں ہوئے آواز آئی حسین ایک لازہ دربار گیا ہے پوچھ دا پیئے تھاک بھئیوں سے آج یہ تیری محمد کی قسم ہے قیامت تک نہ ولیا بین دروازے تے کھڑی رہ گئی بسم اللہ کرم بھائی ایسی لگی لے ہو رونی کھڑیے رو کیا دی حسین دربار کیوں گیا ہو اممہ دی جائی نامی دی رئیت وطن تے نہیں ران دیں دیں سارے ہاشمی جوان آندے پہن اکبر آگئی ہے آنو محمد آگئے قاسم آگئی ہے مسلم سارے ہاشمی جوان آگئے بی بی دی آواز آندی اکبر میرا غالی گن گئی ہے آواز آندے اماں دروازے تے بھائی کے روندہ بیٹھا ہے روئے دی تیہ کل جدا غالی دے روان دی آواز آئیے اس ویلے بی بی آدھی اکبر جلدی کر چاچے نو اندر بلا غالی دا روان ڈسن میری چادر نہیں بچدی مرحبا بھائی بسم اللہ کرا ہون بھائی جان جناب عباس نو اکبر آو کی اطلاع لیتی ہے چاچا میری پھپی سدین دیئے ہون غالی نو یقین ہو گیا جو ہم دی ماں پچھنی عباس نوی جیندہ میں تیرے جینے میرے بھراؤ دے قتل دنا چیند رہ گئے عباس دی اکھاں جھکی ہوئی ہیں ڈاڑی انیوان دے نال پسی ہوئی ہے جی میں حویلی اچھ پہلا قدم رکھے آئے اے رجب دی 27 28 رجب دی رات دی گل
لے اس علاقے والے او چند تہائی کوئی نہ بی بی آدی اما فضا شمدان لیا میں ویکھنا چاہنی غازی کیوں ودا روم لائے بی بی شمدان لیا یہ بی بی غازی دے چہرے دے لیڑے کی دائے ہاتھی جو شمدان ڈھائے پیا ہے باندی باندی زمین تے بائے گئی ہے آدھی اماں میں نو پاک لگ گئی ہے میری چادر نہیں بچ دی اس ویلے حسین دے گالے چباہی چمپائی ہے رو کے کھڑی آدھی اماں تا سمجھے رہا اساں وسدے پیا ہے ساڈے اجڑن دی روت دورے آ غربت گئی جان ویرن کر خوش تھی گے الہی عظیم عبادت نو قبول فرما بانیان مجالس دی سایوں میں قبول فرما 10 دن دی عزاداری اپنے دربارش قبول فرما قصر سرکار بنی ہاشم دے جتنے بھی انجمن دے نوجوان بزرگن تمام دے روزگار برکت عطا فرما سیٹی دے عزادارن دی زندگی دراز فرما الہی تمام ماتمی نوجوانوں قدم قدم تے محفوظ و معمون فرما سڈے ملک دے وچ جو بھی سیلابی آفت ہے مالک محفوظ و معمون فرما عزاداری پر رونق ہوئے ہر جاتے عزاداروں دی حفاظت فرما الہی 14 دی عظمت دواستے سنو سچا حقدار بنا 5 12 14 دا حقیقی عزادار بنن دی توفیق عطا فرما کربلا مولا دی زواری نصیب ظاہرین دی مشکلات آسان فرما مومنین دے بچوں دے روزگار چ برکت عطا فرما تعلیمی میدان چ کامیابی عطا فرما مشکلات آسان فرما وارث دے ظہور تاجیل فرما مولا دی زیارت دے قابل بنا الہی اہل بیت طہار دی عظمت نواستے پردہ غیبت وچ بہ کے وقت دے امام نو ساڈے تے خوش نود و راضی فرما اساں ایسے اعمال انجام دیویے جو نرجس خاتون دا چند پردہ غیبت وچ بہ کے ساڈے حق وچ دعا کر اس بارگاہ نو تا قیامت بعد شاد فرما تمام دعائیں اپنے دربار وچ مستجاب فرما رب صلی اللہ علی محمد و آل محمد